ہن صحابہ سچ ہن صحابہ باقی سارا کوڑے سچ ہن صحابہ باقی سارا یہ لائن پڑھنی آپ نے باقی سارا کوڑے سچ ہن صحابہ باقی سارا کوڑے قرآن حدیث وچ ظاہر ظہور سچ ہن صحابہ باقی سارا سارا کوڑے سچ ہن صحابہ قرآن جنا دیا شان دس دے قرآن جلا دیا شان دس دے او کین باغ زہرا دکھس دے او کین باغ زہرا دکھس دے تاریخ دائے سارا فتور تاریخ دائے سارا فتور قرآن حدیث وچ ظاہر ظہور سچ ہن صحابہ باقی سارا کرے دار آواز میں باقی سارا سارا کوڑے سچ ہن صحابہ تاریخ جیڑی صحابہ نو بتگے دی تاریخ جیڑی صحابہ نو بتگے دی سیدے صحابہ تکج کر نہیں سکے دی سیدے کچھ کر نہیں سکے دی تاریخ کالے کتیاں دی روڑے تاریخ کالے کتیاں دی روڑے قرآن حدیث وچ ظاہر ظہور سچ ہن صحابہ باقی سارا غیرت ایمانی سے بولو باقی سارا صحابہ صحابہ ویکھن لئی قرآن کھولو صحابہ سمجھن لئی قرآن کھولو صحابہ تاریخ اندر نہ تولو صحابہ تاریخ اندر نہ تولو تاریخ دھوڑے کوڑے دا کوڑے تاریخ دھوڑے کوڑے دا کوڑے قرآن حدیث وچ ظاہر ظہور گردا والا مرگ سچ ہن صحابہ اے باقی سارا باقی سارا کوڑے سچ ہن صحابہ صحابہ نو جو جزوے ایمان مندا میں بھنگ باز ایسے مو انسانی مندا میں بھنگ باز ایسے مو انسانی مندا میرے نسب دے وچ رولا ضرور سب دے گڑبڑ ضرور سچ ہن صحابہ علی دے امام نو بھوکن کمینے کا دکھے سو ارشد مدینے کیا مون کھے سو مدینے کیا مون کھے سو سنیو مدینے روح
زخمی زخمی دل چور چور حسین